کہ کوئی اللہ دا نا فرمان ہوئے تے تاں، کوئی او دا فرما بردار ہوئے تے تاں، ایس دنیا دے اندر کسے نو بقا نہیں، فنا ہی فنا ہے۔ کوئی اللہ نو مننے نہ مننے، اللہ ذوالجلال والاکرام نے ایک نظام ایسا بنایا کہ جو دنیا تے آیا انہیں بالآخر جانا ہے۔ دو طرح دے لوگ، پھر قبر دے اندر جانا ہے تے دو طرح دے اوہی لوگ، ایک اللہ دے نافرمان، ایک رب العالمین دے فرما بردار۔ پھر میدان حشر دے اندر جانا ہے، اوتھے بھی دو ہی جماعتاں، ایک اللہ دے نافرمان واضح اور ایک فرما بردار، انہاں چو گناہگار بھی نے خطا کار بھی نے۔ تے پھر آخر تے فیصلہ پھر دو جماعتاں دا، ایک جہنم دی طرف چلائے جانے نے، اللہم لا تجعلنا منہم، تے ایک جنت دی طرف پہنچائے جانے نے، اللہم اجعلنا منہم۔ اللہ سانو سارے انو جہنم تو بچا کے جنت دا حقدار بنا دے۔ توجہ فرمایا جے، اے بات یقینی ہے کہ جیڑا بھی آیا دنیا تے اللہ دا نا فرمان ہے، پاویں فرما بردار ہے، جیسا بھی ہے چنگا یا مندہ، ایس دنیا دا سفر مکان ہے۔ اور حتیٰ کہ موت ایک ایسی اٹل حقیقت ہے کہ مکے والے، اے عام ساڈا معاشرہ، یہودی، عیسائی، بدھ مذہب، ہندو، سکھ اور یہ سارے دے سارے، کوئی ایسا گروہ نہیں۔ تسی ویکھ لو مسلمانہ دے اندر جتنیاں جماعتاں نے یا جتنے تنظیماں نے یا جتنے گروہ نے، ہر مسئلے دے اندر اہل اسلام نے اختلاف کر لیا۔ نماز اندر اختلاف، روزے اندر اختلاف، حج اندر اختلاف، صدقات و خیرات ایصال ثواب اندر اختلاف۔ کوئی مسئلہ ایسا نہیں کہ جدے اندر اختلاف نہ ہوئے۔ واحد موت ایسا مسئلہ کہ جدے اندر کسی نو اختلاف نہیں، حتیٰ کہ پیارے پیغمبر علیہ السلام دے زمانہ نبوت دے اندر مکے والے بھی یہ اختلاف کرن دی جرت نہیں کی تھی۔ ایک ہوئی وجہ کہ میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، آن والا ایک آیا حضور علیہ السلام دے سامنے کھڑا تے سکی سڑی تے بسیدہ تے سا ہو گئی ہڈی، انج لے کے نا حضور علیہ السلام دے سامنے آ کے کھڑا تے اونوں نالے تروڑ دے پیا، پور دے پیا، مروڑ دے پیا، تے نال آندا کہن لگا میں یحیی العظام وہی رمیم۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، تسی آندے ہو مر جانا، اسی بھی مننے مر جانا، تے آ جڑی اگلی گل تسی آندے ہو مر کے قبراں چ جانا تے پھر قبراں چوں دوبارہ اٹھایا جانا۔ تسی ویکھو تے صحیح کدوں دو ساڈے باپ دادے، اگو انہاں دے باپ دادے، اگو انہاں دے باپ دادے، نسل در نسل یہ سلسلہ چلدا جا رہا تے جڑے سینکڑوں ہزاراں سال پہلا مر کھپ گئے نے، مٹی نال مٹی ہو گئے نے، دسو ہاں میں یحیی العظام وہی رمیم۔ تسی آندے ہو مر کے قبراں چوں اٹھایا جانا، اے اسی بھی مننے کہ مر جانا۔ اگلی گل نہ سانو اختلاف ہے، اسی آنے مر جانا تے مٹی نہ مٹی ہو جانا، کوئی دوبارہ اٹھان والا نہیں۔ تسی آندے ہو مر جانا تے قبراں چوں دوبارہ اٹھایا جانا۔ میں یحیی العظام وہی رمیم۔
دسو ہاں اینا سکیاں سڑیاں تے بسیدہ ہڈیاں نو والا کون دوبارہ زندہ کرن دی طاقت رکھ دائے. ان رب العالمین دا قرآن اعلان فرما رہا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد. ذرا پیار نہ کبو ہاں صلی اللہ کرو, تھوڑی جی ہمت کرو صلی اللہ بوو جویں تہاڈا دل کردا گوڈے پھڑ کے بوو چھڈ کے بوو لمے پے جو بھاویں میرے والوں کوئی اعتراض نہیں تے اونج اتنا پتہ لگے بھی ماشاءاللہ کی نام ہے پنڈ دا پکھڑے والی پکھڑے والی والے ماشاءاللہ ایزی بیٹھے نے, پکھڑے دا کوئی عمل دخل نہیں. پیار محبت نہ اللہ دے گھر چ بیٹھو. ایدی آواز ذرا ایکوشی کو بند کر کے سادہ ذرا ٹھیک کرو, غور کرے آج ذرا. پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال علیہ السلام تے قرآن نازل ہویا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا. قرآن میں تیری عظمت تو سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے. فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا. اے میرے محبوب پیغمبر علیہ السلام سانو مثالاں لے آلیا کے بنا کے سنان دینے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا. تے اے اپنی پیدائش نو بھولی گیا نے اسا انہاں نو پیدا کس طرح کیتا ہے, اسا کس طرح انہاں نو بنایا. بلکہ قرآن دے ایک دوسرے مقام تے اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. اللہ ذوالجلال فرمان دینے محبوب سونے ہو انہاں نو دسو تے سے کہ جدوں تسی ہے ہی نہیں سو, جدوں تو آڈا وجود ہی کوئی نہیں سے, اس خالق تے مالک نے تو انو پانی دی ایک بون تو پیدا فرمایا. اور کدی کلا بے کے اپنے مالک دی تخلیق تے غور تے کریا کر, کدی کلا بے کے اپنے اس سنا دی بناوٹ تے ذرا غور تے کریا کر. حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. پکھڑے والی والیوں پتا جے جان دے ہونا لوگ مٹی دے بت بنا لیندے نے, لوگ لکڑاں دے بت بنا لیندے نے, لوگ پتھراں دے بت بنا لیندے نے, لوگ سلور تے پتل تے تانبے دے بت بنا لیندے نے. مینوں اللہ ذوالجلال دی قسم پانی دے ایک قطرے تو ایڈا وڈا وجود بنا سکدا ہے تے کلا عرش والا اللہ ہی بنا سکدا ہے. رب تو علاوہ یہ طاقت کسے کو نہیں کہ اللہ دے علاوہ اس وجود نو تیار کر سکے. پانی دی پلیٹ تو اتنا بڑا وجود رب العالمین بنان والے نے. بلکہ قرآن دا ایک تیسرا مقام اللہ فرمان دینے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ
خلقا آخر فتبارک اللہ احسن الخالقین۔ اور یہ ترجمہ ایک صاحب دل نے کیتا آندہ مٹی کولوں پانی بنیو، مٹی آسا مٹی دے ٹیلے ہی بہن، سب مٹی دے ٹیلے ہی پہنے، مٹی تو بنان والا کون ہے؟ ماشاءاللہ حضرت حافظ محمد داود رڈیالوی حفظہ اللہ، استاد الحفاظ حضرت قاری تنویر احمد قمر حفظہ اللہ، علماء کرام ماشاءاللہ کثیر تعداد دے اندر، اور آج ساری رات تساں قرآن سننا، ہولی ہولی بول دے جی میں تو اٹھا کوئی پروگرام نہیں، ہاں کہو انشاءاللہ ودی نو ڈر کوئی نہیں، کیوں دی انشاءاللہ آج اللہ لے کے لا دیو ساری رات قرآن و سنت دا می برستا رہے گا انشاءاللہ، اور قسمتاں والے پاگاں والے نصیباں والے اپنی چولیاں دی زینت بنا کے لے جان گے دے سونےوں پتہ کوئی نہیں، پتہ نہیں لمبیاں لمبیاں عبادات قبول ہون کے نہ ہون تے او دی رحمت دی گالے نا جدر نو چھال پہ گئی رب العالمین ساڑھے ارگے گناہگارانو بھی اپنی رحمت دا حقدار بنا دیں گے۔ مٹی کولوں پانی بنے، اوہ وڈیا چودھریا، وڈیا لیڈرہ، وڈیا مولویا، وڈیا شیخ الحدیثہ، وڈیا پڑھیا لکھیا بڑیا دناواتے سے آنے مٹی کولوں پانی بنے ہے کیے تے بنے آگی پھرنا، آکڑی نہیں کھلون دی، ٹاری نہیں کتے کھلون دا، مٹی حقیقت کیے مٹی کولوں پانی بنیو، مڑ جوکتے جوکوں بوٹی، وقت معین وچ شکم مائی دے، تیری صورت بنی جلوٹی، بچہ بن کے جاگتے آئوں، بچہ بن کے جاگتے آئوں، تے بنی پھرے لنگوٹی، مڑ شیر جوانا بڑھا ہوں، لا مک گئی کام اکھاں ویکھنوں رہ گئیاں، اے وہ ہوئی ہے نا 4 دن پہلا ٹور ہی نہیں دا کھلون دا، ایویں ہی کلا کھلو کے ڈولے ویکھی جائے بلے بلے ڈولا تے ہویا نا، شیشے اگے کھلوتا مچھانو وٹ چاڑی جاندہ بلے بلے جی مچھ تے ہوئی نا، شیشہ ویکھ کے آندہ کمال ہو گئی ہے، اکھ تے ہوئی نا ہرن ورگی، تے سونیا ایویں آکڑاں چکی پھرنا، اے نہ آندی دا پتہ لگ دا نہ جاندی دا ہی پتہ لگ دا، اکھاں ویکھنوں رہ گئیاں، کان سننوں رہ گئے، زبان بولنوں رہ گئی، دند کھانوں رہ گئے، لتاں ٹرنوں رہ گئیاں، مڑ شیر جوانا بڑھا ہوں، لاکھ کبا ہو گیا، ہاتھ ڈنگوری آ گئی ہے، تے نکے نکے بال مزاق کری پھر دینے، بابا جی آ تیر کمان کنے دی لئی جے، تے بابے اور یاس کے آندے نے پتر تھوڑا جا حوصلہ کر، اے مفتاں چی لب جاندی ہے، تھوڑا جا حوصلہ کر اے فریق کھاتے ہی لب جاندی ہے، مڑ شیر جوانا بڑھا ہویوں، نہ تور سکیں بن سوٹی، تے جو سکھے ہوئی سب بھول گیا تینوں، اور جو ہونے یہ بھی بھول گیا بھی روٹی ہو رہے میں کھا دی ہے کہ نہیں کھا دی، اور جو سکھے ہوئی سب بھول گیا تینوں، تیری گردن سک گئی موٹی، اوہ دنیا تے ضائع کر لیا بندیا، رب عقبہ کرے نہ کھوٹی، دعا کر
اللہ ساری سارے دی آخرت نو بہتر فرما دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نو آ کے کہن لگا میں یحیی العظام وہی رمیم، کون ہے جیڑا انہاں سکیاں سڑیاں ہڈیاں نو دوبارہ زندہ کر دے گا؟ ہن جواب آ رہا جے کل محبوب تسی فرما دیو یحیی الذی انشأہا اول مرہ وہو بکل خلق علیم۔ محبوب انہاں نو دسو جس رب نے جدوں تسی کچھ نہیں سو، جس رب نے ادوں تانوں پیدا کر لیا، ہڈیاں دے ٹانچے تے ماس چاڑنا تے او دے واسطے بڑا ہی سوکھا ہے، بڑا ہی آسان ہے۔ یہ دا مطلب ہے چنگا ہوئے یا مندہ ہوئے، امیر ہوئے یا غریب ہوئے، اعلیٰ ہوئے یا ادنا ہوئے، حاکم ہوئے یا محکوم ہوئے، رائی ہوئے تے پاویں رعایا ہوئے، جیڑا آیا انہیں دنیا دا پینڈا مکا کے، دنیا دا سفر مکا کے جانا ہی جانا، ہن مرنا تے ہے ہی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کئی ایسے بدبخت بد نصیب ہوں گے انہاں دی روح انج کھچی تے کڈی جائے گے۔ تسی ماشاءاللہ پنڈا دے رہن والے لوگ ہو، بیری دا درخت جیڑا ہے بیری دے کنڈے ہندے چھوٹے نے لیکن ہندے مضبوط نے، ڈاڈے ہندے نے، تے بیری دی ٹہنی تے مل مل دا کپڑا گلا کر کے انج ٹہنی تے پا دیو، انہوں ایک نکروں پھڑ کے کھچو تے انج تار تار وکھری وکھری ہو جاندی ہے۔ کئیاں بدبختاں دی روح انج کڈی جائے گی تے کئی ایسے خوش نصیب ہون گے، اللہ والے ہون گے۔ اتروں پیغام اجل آیا، پیغام موت آیا تے آ کے آندے کی نے یا ایتھا النفس المطمئنہ، واہ خوش نصیب ہو۔ مرنا تے ہے، یہ دعا کرو اللہ سانو سارے انو انج دی موت نصیب فرما دے۔ آگے اللہ دا پیغام سنان گے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے روح مطمئنہ، اے نفس مطمئنہ، چل اللہ دی ملاقات واسطے چل، او تیرے تے راضی تے تو او دے تے راضی ہے۔ اللہ دی قسم مرن دا بھی مزہ آ جائے، اور جان دے ہونا رسم دنیا بھی ایک ہی ہے۔ آج ایک بچہ دنیا تے آیا ہے، ماں پیاں نے منتا منیاں نے میں نو اللہ بیٹا دے گا، میں اینی مٹھائی ونڈاں گا، میں نو اللہ بیٹا دے گا، میں اینیاں دیگاں لاواں گا، میں نو اللہ بیٹا دے گا، میں اینیاں خوشیاں کراں گا، میں نو اللہ پتر دے گا، میں جلسہ کراواں گا۔ کئیاں بے نصیباں نے منت منی ہوندی ہے میں نو رب منڈا دے گا، میں کنجر نچاواں گا، میں نو رب منڈا دے گا، میں فلانا کام کراں گا۔ منتا من دے بندہ اللہ ذوالجلال والاکرام دی رحمت نال جے بیٹا مل جائے، آن والا روندہ پیا، بہناں خوش ہو رہی نے، بھائی خوش ہو رہے نے، ماں باپ خوش ہو رہے نے، نان کے داد کے خوشیاں منا رہے نے، کتے بکرے ذبح ہو رہے نے، کتے برفیاں لڈو پیڑے ونڈے جا رہے نے، محبتاں نال پیار نال خوشیاں منائیاں جا رہی نے۔ جیڑا آیا او روندہ
پیا تے باقی سارے ہس دے تے خوشیاں مناندے نے پیا انہیں نے 50 سال 60 سال 70 سال 80 سال دی زندگی پائی ہے جے تے انہاں 80 سالاں اندر انہیں اپنے رب نو راضی کر لیا انہیں اپنے رب نو پہچان لیا اپنے داتا تے اپنے خالق تے مالک نو پہچان لیا الحمدللہ جائے گا مزہ بھی اے دے وچ ہن دنیا تو جان لگا آیا سی اے روندا سی پیا باقی ساری برادری خوش ہو رہی سی اور اینا لمبا عرصہ گزارن دے بعد آج دنیا تو جا رہے ہیں مزہ اے دے وچ اے ہسدا ہووے تے برادری روندی ہووے پکھڑے والی والے او مزہ اے دے وچ اے جاندہ ہسدا ہووے ہزاراں دی تعداد اندر شاگرد روندے ہون اے مسکراندہ ہوئے ہزاراں دی تعداد اندر اے دا قرآن سنن والے اکھاں چو آنسو بہاندے ہون اے جاندہ خوش ہوندہ ہوئے تے اینو چھڑ کے آن والے اکھاں چو آنسو بہا رہے ہون اور سونے ہون جے تے انج دی زندگی گزار لئی اللہ دی قسم مزائی اے دے وچ آیا سے تے روندا سے جا رہے ہیں تے مسکرا رہے ہیں تے جے آیا بھی روندا گیا بھی روندا تے پھر تیرے جمن دا فائدہ ہی کوئی نہیں دعا کریا کر اللہ ذوالجلال آخرت دیاں عزتاں نال مالا مال فرما دے ہن دو جماعتاں نے ایک او جیڑا بڑے ذلیل تے رسوا کر کے اونا دی روح نو قبض کیتا جانا ایک اے خوش نصیب جنہاں نو اللہ ذوالجلال دی طرفوں پیغام ہونا ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی ان قبران دی اندر چلے گیا نے میرے توڑے آقا علیہ السلام فرماندے نے ایک او بد نصیب انہوں قبر دے اندر پہنچایا گیا تے جدوں اللہ دے بھیجے ملائکہ آندے نے آکے انہوں اٹھاندے نے تے آکے اٹھا کے آندے کی نے من ربو کا اور رب کونی 50 60 70 سال دا لمبا عرصہ گزار کے آیا من ربو کا اور رب کونی تے بد نصیبی دی انتہا آندہ ہاں لا ادری میں نہیں جاندہ رب کونے سن دے ہوں دے سا دنیا تے لوکی رب رب کر دے سر میں نہیں جاندہ رب کونے وہ آندے نے نبی کیڑائی آندہ لا ادری او دین کیڑائی آندہ لا ادری منوں تے کوئی پتہ نہیں اللہ میری توبہ اینج قبر آپس دے اندر اے دیاں ہڈیاں پسلیاں سجے پاسے دیاں کھبے پاسے دیاں سجے پاسے اینج ہڈیاں آپس دے اندر مل جان گیاں قبر تنگ کر دیتی جائے گے اور اس بد نصیب تے اس ظالم انسان تے ایک کٹ 100 سپ بطور سزا تے عذاب دے مقرر کر دیتا جائے گا میرے آقا علیہ السلام فرماندے نے کہ اینا چوں ایک سپ اگر زمین چوں اپنا منہ بار کٹ کے پھوک مار دے وے تے قیامت تک زمین تے سبزائی کوئی نہ اگے ایک سپ اگر زمین چو منہ کٹ کے پھوک مار دے وے قیامت تک سبزائی کوئی نہ اگے میں قربان جاؤں میرے آقا علیہ السلام آپ نے پھر مومن دے بارے ارشاد فرمایا اے
قسمتاں والے نو قبر دے اندر اتاریا گیا تے ٹائم زور دا ہوئے، عصر دا ہوئے، مغرب دا ہوئے، عشاء دا ہوئے، ادھی رات دا بھی ہوئے نا، تے اینو جدوں قبر چو اٹھایا جائے گا تے انج معلوم ہوندا ہے جویں عصر دی نماز قضا ہو رہی ہے، سورج ڈوبدا پیا تے اینا بٹھا لیا تے آندے نے من ربو کا، سنا بھائی رب کون ہی؟ وہ آندا مینوں عصر پڑھ لین دیو تواڈے نال پھر نبڑاں گا، مینوں عصر پڑھ لین تو میری عصر قضا ہون رہی ہے تے تاں ہی ہوئے گی نا جے کدی پڑھی ہوئے گی تے دعا کرو ہاں اللہ سانو پکے نمازی بنا دے۔ خصوصی طور تے ساریاں نمازاں دے بارے ہی آرڈر ہے، سختی ہے، لیکن عصر دی نماز دے بارے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاقا انما وہ تیرا اہلو و مالو، جس بندے دی عصر دی نماز ضائع ہو گئی سمجھو او دا کاروبار سارا کو جی تباہ ہو گیا۔ نبی پاک علیہ السلام دا فرمان ہے، ذرا ویکھیے ہاں اپنے گھرے بان دی اندر جھانکیے، رب دا واسطہ دے دعویٰ ساڈا مسلمانی دا، اسی پکے سچے مسلمان ہاں، ساڈا پیو دادا پردادا جی سارے ہی اہل حدیث نے، سارے ہی اہل سنت نے، تو کہاں اہل حدیث ہے جے نمازی نہیں؟ کہاں اہل حدیث ہے جے تو نبی پاک دی سنت دا فائل نہیں؟ تو کہاں اہل سنت ہے جے تو نمازی نہیں تے مصطفیٰ علیہ السلام دے فرمان دا پابند نہیں؟ نبی پاک علیہ السلام فرماندے نے فاقا انما وہ تیرا اہلو و مالو، سمجھ لو اے دا مال بھی تباہ ہو گیا، اے دا کاروبار بھی تباہ ہو گیا۔ کدا جن نے عصر دی نماز نہیں پڑھی؟ تے کدی سوچئے ہاں کہ ساڈیاں کنیاں نمازاں عصر دیاں ضائع تے قضا ہوندیاں نے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے عصر دی نماز قضا ہو رہی ہے، سورج ڈوبدا پیا تے او آندے نے عادت جو دنیا دی پئی ہے، او آندے نے من ربو کا، رب کون ہی؟ تے آندہ ذرا ٹھہر جو مینوں عصر پڑھ لین دیو، سورج ڈوبدا پیا، میری عصر دی نماز قضا ہو رہی ہے تے ملائکہ آکھن گے پڑھن دا ویلا نہیں، ہن پڑھیاں دے بدلے لین دا ویلا ہے، ہن پڑھن دا ویلا نہیں، ہن پڑھیاں دے بدلے لین دا ویلا۔ میں قربان جاواں حدیث پاک دے اندر موجود ہے، اے دے واسطے جنت دا بستر بنا دیتا گیا، موجہ نہیں لگ جانی ہے، اے دے واسطے جنت دا بستر لگا دیتا گیا، جنت والوں کھڑکی کھول دیتی گئی ہے۔ تے حدیث پاک دے الفاظ نے نام سو جا، نام سو جا کا نومت العروس، حدیث پاک دے الفاظ نے انج سو جا جویں دلہن سو جاندی ہے، ہن قیامت نو تیرا مالک تے خالق ہی تینوں اٹھائے گا، اے دا مطلب ہے قبر دی تیاری تینوں مینوں، اور اے تے آپ بلا بلا کے آندی ہے، میں ویچ فرش فروش نہ کائی، میرے ویچ آن والے آئے ہیں تے آنا ہی تے آکڑ کے چلنا نا میرے تے تیار رکھی ایک دن میرے ویچ آنا ہی تے پھر بدلے لے جانے نے، تے آئی ذرا سوچ سمجھ کے میں ویچ فرش فروش نہ کوئی تے فرش بناوی میرا، میں وچ فرش فروش نہ کوئی فرش بناوی میرا، دیوا بال لیاوی اوتوں میں وچ بہت ہنیرا، میں وچ
سپ اٹھویں زہری میں وچ سپ اٹھویں زہری تے بن تریاک نہ آویں صحابہ پوچھیا اسی نہیں سمجھے یا حضرت سمجھاویں دنیا دے اندر بھی دو جماعتاں نے قبر دے اندر بھی دو جماعتاں نے ہن حشر دا وقت آ گیا تے حشر دا ویلا بڑا ڈاڈا دعا کر اللہ اپنی رحمت نال ساڈی مدد فرما دے حالت کیفیت ہونی ہے آسمان دا سورج آج 1 2 4 10 20 میل نہیں بلکہ کروڑا میل دے فاصلے تے وے اور پتہ جے جدوں درجہ حرارت 55 تک پہنچ دا لوگ بے ہوش ہو کے ڈگن لگ پیندے نے حالانکہ آج کروڑا میل دے فاصلے تے میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے کنج گل کھول کھول کے ساڈے تک پہنچا دیتی ہے آپ فرماندے نے ایک ویلا آئے گا آسمان دا سورج 1 میل دے فاصلے تے تواڈے سر دے اتے ہوئے گا اللہ میری توبہ زمین تانبے دی بن چکی ہوئے گی آسمان دا سورج سوانے سے تے ہوئے گا لوگ تڑپ دینے پہ اور کیفیت حالت بڑی عجیب ہونی ہے اللہ دے قرآن دے الفاظ تے ذرا غور فرما لو اللہ فرماندے نے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب اللہ شدید اللہ ذوالجلال فرما رہے ہیں لوگوں ڈر جاؤ اس رب کولو یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یار اندازہ کرو آج تو چند سال پہلا ایبٹ آباد دے علاقے دے اندر زلزلہ آیا تے زلزلہ بہت زیادہ نہیں مشکل 1 منٹ دا زلزلہ اور او دی رفتار بھی بہت زیادہ نہیں سی 1 منٹ دا زلزلہ تے اس زلزلے نے اینی تباہی کی تھی انج لگدا سی بستیاں دیاں بستیاں ویران ہو گئیاں شہر صفحہ ہستی تو انج مٹ گیا انج لگدا سی جویں ایتھے کدی زمین تے بندہ وسیا ہی کوئی نہیں ایک کیفیت سے حالا 1 منٹ دا زلزلہ تے یار جس زلزلے نو قرآن کہہ رہا ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وَتَرَى النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى اس زلزلے دی حالت کیفیت ایوے ماں او ماں جڑی اپنے بچیاں تو جانا قربان کر دیے او ماں جڑی دعاواں کر دیے اللہ میرے بچیاں دے دکھ بھی میری جھولی
جھولی پا دے۔ اللہ میرے بچیاں دیاں تکلیفاں تے بیماریاں بھی میری جھولی چ پا دے۔ او ماں تے او باپ جنہاں دی حالت کیفیت ایوے، بیمار پتر ہوندا، بیمار بیٹی ہوندی ہے، رات بے چین امی تے ابو ہو جاندے نے، بیمار بچے ہوندے نے، نیند ماپیاں نو نہیں آ رہے۔ آج او ماں تے او باپ قیامت دے دن اپنے بچیاں نو بھول جان گے، بچے اپنے ماپیاں نو بھول جان گے۔ اور حالت دے کیفیت کی ہے، بہناں نو چھڈ دتا سکیاں پیراواں نے، بہناں نو چھڈ دتا سکیاں پیراواں نے، یاد نہیں کیتا پھر دوست آشناواں نے، تے سٹ دیتا روندا بچہ جم دیاں ماواں نے، پتر نو یاد نہیں کدھر گئی مائیا۔ اے حالت کیفیت لوگ مارے مارے پھر دینے بے، گرمی دی تپش تے گرمی دی شدت اینی ہے، اپنے اپنے گناہاں دے مطابق اے پسینے دے اندر کئی ایسے نے او گٹیاں گٹیاں تک پسینہ اے دنیا نا، دنیا دے اندر گرمی دی شدت ہوئے پسینہ پیشانی تے آؤندا ہے، چہرے تے آؤندا ہے، جسم تے آؤندا ہے، پیراں وال جاندا ہے۔ قیامت نو پسینہ پیراں والوں چڑھے گا تے اپنے اپنے عملاں دے مطابق جڈا گناہگار بہت ہے اونا پسینے چ بہتا ہوئے گا، کئیاں دا پسینہ گٹے گٹے، کسے دا پسینہ گوڈے گوڈے، کسے دا پسینہ لاک لاک، کسے دا پسینہ گردن تک، کئی ایسے بد نصیب ہون گے او پسینے وچ ڈبکیاں کھاندے ہون گے۔ اللہم لا تجعلنا منہم۔ اللہ قیامت دے دن دی ایس پریشانی تو سانو سارے نو بچا کے رکھے۔ لوگ مارے مارے پریشان پریشان پھر دینے، ان فیصلہ اللہ ذوالجلال نے فرمانا آج عدالت خداوندی لگ جانی ہے، احکم الحاکمین آج کرسی انصاف تے تشریف فرما ہونے نے، اور نبی پاک علیہ السلام فرمان دینے لوگ پریشان پریشان مارے مارے پھر دینے پہ، اور حالت وے انبیاء علیہ السلام چو جناب آدم کول چلے گیا، تسی ساڑھے ابا جیو ساڑھے وڈے ہو باپ ہو، اور رب دے دربار جو ساڑھی سفارش کرو۔ جناب آدم فرمان گے بچے میرے ضرور جے، اولاد میری ضرور جے، آج رب دے دربار چ میں تو آڑھی سفارش نہیں کر سکدا، تسی انج کرو جناب نوح علیہ السلام وال چلے جاؤ، ادھروں بھی جواب مل جائے گا، تسی جناب ابراہیم علیہ السلام وال چلے جاؤ، ادھروں بھی جواب مل جائے گا، تسی انج کرو حضرت موسیٰ علیہ السلام وال چلے جاؤ۔ اللہ دے پیارے نبی نے، اللہ نے دنیا دے اندر انہاں نال براہ راست گلاں کیتیاں نے، جناب موسیٰ علیہ السلام بھی فرمان گے آج رب دے دربار چ میں بھی نہیں جے سفارش کر سکدا، تسی انج کرو حضرت عیسیٰ علیہ السلام وال چلے جاؤ۔ اے جناب عیسیٰ علیہ السلام وال آ گیا، حضرت آؤ رب دے دربار چ ساڈی سفارش کرو، تے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے ایویں پھر دیو لامبے چامبے، اج ایتھے کم آنا تے آمنہ دے لال نہیں آنا ہے، آج تے کام آنا تے محمد کریم علیہ السلام نے آنا۔ حضور علیہ السلام فرمان دینے ہر پاسے ہو کے تے ہون میرے کو لان گے، آکے آکھن گے حضرت آدم علیہ السلام نے جواب دے دیتا، جناب نوح خلیل اللہ ذبیح اللہ کلیم اللہ روح اللہ علیہ السلام، حضرت سارے جواب دے دیتا، تے میرے آقا فرمان دینے میں نال ٹور پوانگا۔ سیانے آندے نے یاری اوتھے لاؤ جیڑا توڑ نبھائے، یاری اوتھے لاؤ جیڑا
توڑ نہیں پایا جڑا اد وچالے چھڑ جائے وہ یاری کا دی وہ تے چھولیاں دا وڈ ہویا ہے یاری کا دی یاری اتھے لاؤ جڑا توڑ نبھائے اور میرے محبوب توڑ نبھان والے نے دامن مصطفیٰ پھڑو تے صحیح میرے محبوب رب دے جنت اندر پہنچا دیں گے آمینہ دے لال علیہ السلام فرماتے ہیں میرے کو آؤں گے حضرت کوئی بھی نہیں ٹریا تسی چلو ساڑی سفارش کر دیو آپ فرماتے ہیں میں ٹر پواں گا تے رب دے عرش دے تھلے جا کے سجدے پہ جاواں گا لمبا سجدہ نبی پاک علیہ السلام فرمان اور اس لمبے سجدے دے بعد بالآخر اللہ ذوالجلال فرمان گے ارفع راسک ارفع راسک محبوب اپنا سر مبارک اٹھاؤ تسی مانگ دے جاؤ اسی من دے جاؤں گے تسی مانگ دے جاؤ اسی مان دے جاؤں گے اور پھر میرے محبوب دیاں منیاں بھی جان گیاں عرش والا اپنے نبی دی گل مننے آپ نا اپنا سر مبارک اٹھا کے فرمان گے رب امتی رب امتی اللہ نے فرما جو دیتا محبوب سار چوک لو تسی مانگ دے جاؤ اسی عطا کر دے جاؤں گے اور میرے پاک پیغمبر ہن مانگ دے جا رہے ہیں رب امتی رب نے کرم دی چھاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے دعا کرو ہاں اللہ سانو سارے انو مصطفیٰ دی شفاعت نصیب فرما دے آمینہ دے لال علیہ السلام اپنا سر مبارک اٹھان گے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے سار سجدے چوں چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے سار سجدے چوں چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام سر مبارک اٹھان گے تے آکھن گے کی امت میری بخشو مولا امت میری بخشو مولا اگلی گل میں تاں کرنی ہے امت میری بخشو مولا اگلی گل میں تاں کرنی ہے تے اللہ ذوالجلال والاکرام جواب دے رہے ہیں محبوب سونیوں پریشان نہیں ہونا جنہ اطاعت کیتی تیری جنہ اطاعت کیتی تیری میں جنت آج او دے نہ کرنی ہے جنہ اطاعت کیتی تیری میں جنت آج او دے نہ کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے پروانے قرآن دے پیارے پیغمبر علیہ السلام دے فرمان دے مطابق بلکہ اللہ دے قرآن دے مطابق دو جماعتاں دنیا دے اندر ایک چٹے ننگے اللہ دے نافرمان تے کافر تے دشمن ایک کلمہ پڑھنے والے ہے کئی گناہگار تے خطاکار نے پھر قبر دے اندر دو قسم دے لوگ پھر حشر دے اندر دو طرح دے لوگ اور پھر بالآخر انہاں دو جماعتاں دا فیصلہ یا انجام کار جہنم ہوئے گا یا انجام کار اللہ دا جنت ہوئے گا